جمن مرن تھی پاک اے رب ساڈا، کھاندا پیندا نہیں، غیر کلام کردا۔ جمن مرن تھی پاک اے رب ساڈا، کھاندا پیندا نہیں، غیر کلام کردا۔ روزی دیندا اے پر روزے نہیں رکھدا، نہ نماز پیشیں صبح شام پڑھدا۔ اک وظیفہ نال مومناں دے رل کے ذوالجلال والاکرام کردا۔ دائم رب تے اساں دا پیر بھائی، اتے نبی تے نبی دی آل تے رہندا اے، درود و سلام پڑھدا۔ پڑھو سارے ذرا درود و سلام۔ اللہم صل علی محمد۔ شعلے ویکھ نقاب وچوں عاشقاں دے، بھانبڑ وچ محبتاں بھڑکدے رہے۔ جھلی چال نہ موسیٰ کلیم اللہ، جلوے ویکھ بے ہوش ای پھڑکدے رہے۔ واسا قدرت کریم دا پراں کدھرے، ڈروں عقل دے اراں ای کھڑکدے رہے۔ قصور مندا حضور اس توں وی گئے اگے او، جتھے جبرائیل جیہے تڑکدے تڑکدے رہے۔ آپ یتیم، یتیماں دا والی وارث، ڈٹھا نہیں کوئی مدنی پاک جیہا۔ جوڑے دلاں دے کڈھ کے چاک پرزے، مہربان دردی اشناک جیہا۔ سنی بہت تعریف جنت الفردوس دی میں، نکلیا نہیں مدینے دی خاک جیہا۔ سوہنے جگ تے لکھاں قصور مندا، سوہنا نہیں کوئی شاہ لولاک جیہا۔ صبح شام دان نیں رحمتاں دے، تیرے دربار تھی رب غفار منگنا۔ امتی یار تیرے دا، تیرا ہاں بندہ، جدی ہاں مانگت لگاتار منگنا۔ مال دولت دی نہیں لوڑ سائیاں، نہ میں دنیا دی موج بہار منگنا۔ قصور مند غریب دی عرض ایہو، کملی والے دا پیار دیدار منگنا۔ اوکھے اوجھڑے پندھ اندر سئیاں، ڈیگری ہو تیار پئیاں۔ اوکھے اوجھڑے پندھ اندر سئیاں، ڈیگری ہو تیار پئیاں، جتھوں آؤنا مڑ پرت نہیں، کرماں ماریاں اوسے ای بازار پئیاں۔ جندرے مار گھر بار وسا ٹریاں، ویسن موت دے پتنوں پار پئیاں۔ او ایتھے توں کلا ای نہیں روندا پیا قصور مندا، اگے روندیاں صفاں ہزار پئیاں۔ لو جناب، ہن بابے قصور مند ہوری تے سائیں سردار ہوری شریف لمبڑدار صاحب دے گھر اکٹھے ہوئے تے اوتھے اوہناں کجھ گلاں کیتیاں۔ اوہ ساریاں تے نہیں، میں وی ٹائم دے مدنظر رکھدے ہویاں، لیکن دو تن گلاں جیہڑیاں اوہناں آپس چ مل کے کیتیاں نا واری نال۔ لمبڑدار صاحب جیہڑے نا، اوہ بڑے پیار والے ایہناں دے جی، سارے جاندے ہو تسی۔ اوہناں آکھیا جی اج کلام ایتھے نواں سنانا اے تے ردیف قافیہ ملا کے ٹرنا اے۔ بابے ہوری آہندے نیں، لمبڑدارا، تینوں پتہ میں تے ان پڑھ جیہا بندہ، میں تے کی تینوں نواں کلام سنانا اے۔ تے سائیں ہوری پڑھے لکھے بندے نیں، کوئی گل کردے نیں۔ تے جنیر صاحب، گل بندے نوں آؤندی ہووے، چج وی ہووے کرن دا تے ہوندی ہووے تے فیر رہن تے نہیں نا ہوندا۔ اوہ گل سائیں ہوراں پہلاں شروع کیتی کہ تاراں کھچ وجود دے ساز دیاں، نغمے درد فراق دے چھیڑدا چل۔ ددھ عشق صدق دی جاگ لا کے، وچوں دوئی دی چھاہ نکھیڑدا چل۔ عرشی پینچھیا موج لاہوت مانے، نال نفس دے ویر سہیڑدا چل۔ دل دے چمن سردار بہار آوے، او کھوہ نیناں دا بیلیا گھیڑدا چل۔ جدوں ایہہ گل سائیں سردار ہوراں کیتی اے تے بابے ہوراں اتوں واری دتی اے۔ اوہناں آکھیا، شوق محبتوں کھچ تاراں، جنہاں ساز وجود دا سر کیتا۔ ساہ ساہ تھی راگ بے راگ نکلے، طبلہ طبع دا کدی نہیں بے سر کیتا۔ پہنچ گئے مقصود محبوب پاون، حضرت عشق کامل جنہاں گر کیتا۔ ہووے کیوں نہ انج منظور قصور مندا، جیویں سخی حسین اتوں صدقہ حر کیتا۔ فیر سائیں سردار ہوراں دی واری آئی، اوہناں آکھیا، پختہ سخن ہر بزم اتے چھا جاندا اے، کوئی اثر نہیں ہوندا گل کچڑی دا۔ جوہری پرکھ لیندے آپ جنس تائیں، ساواں رکھیے تول ترکڑی دا۔ ادب عشق دے نال جے کم ہووے، درجہ بھا جاندا جالا مکڑی دا۔ سچی حب جے ہووے سائیں سردار، او ڈھاہیں مار روندا تھم لکڑی دا۔ جدوں ایہہ گل سائیں سردار ہوراں کیتی تے بابے ہوراں اتوں واری دتی اے قصور مند ہوراں، اوہناں آکھیا کہ سودا سچ انصاف والا تولنا ای، رکھیں پاس کو نہ طمع ترکڑی دا۔ تیرے شوق ایمان دی فصل اتے لوبھ انکار پھردا اڈار مکڑی دا۔ سک جا صدق یقین دی بنی اتے، ہو جا انج جیویں ڈھانچہ لکڑی دا۔ او منگیں فضل اوہدا کریں نہ مان قصور مندا، او کھیت اجڑ جاندا ای فصل پکڑی دا۔ فیر سائیں سردار ہوراں دی واری آئی، اوہناں آکھیا، خزاں وچ وی آب تے تاب رکھے، ایسا پھل میں وچ گلزار لبھنا۔ میرا عشق نمائش دا نہیں قائل، اندر سادگی حسن بہار لبھنا۔ تھوتھی دید بازی مینوں بھاندی نہیں، درد مند کوئی دل بیدار لبھنا۔ مینوں جھڑکنا سردار واسطے، میں تے آ بندیاں وچوں پیا پیار لبھنا۔ جدوں ایہہ گل سائیں سردار ہوراں کیتی نا، تے بابے ہوراں توں گل کیتی اے کہ 313 نے ہزاراں تے فتح پائی اے۔ او میں تے اوہ جماعت قطار لبھنا، کربل اندر جیویں حر کیتی سی، اوہ وفا کدھروں، اوہ وفادار لبھنا۔ تے بدلے اک دے کڈھ چھڑے سن 32، میں تے پیا اوہ باطنی یار لبھنا۔ تے روندیاں نوں کرائے چپ تے یتیماں نوں لائے سینے، قصور مندا جے لبھے تے میں فیر اوہ پیا پیار لبھنا۔ تے 1 منٹ the time جناب تہاڈے کول ایکسٹرا لے رہیا ہاں۔ لا تقنطوا من رحمۃ اللہ، اللہ دی رحمت توں کدے وی نہیں مایوس ہونا، بہت وسیع۔ دامن آس امید والا چھڈیے نہ، کرم کردا اے سمیع بصیر آپے۔ انت جیوندا ہووے یا بندہ، خبراں پیا گھلدا اے اہل خبیر آپے۔ سچی آس زلیخا دی جدوں ڈٹھی، یوسف پہنچیا مصر منیر آپے۔ سسی لئی وچ بھنبھور آیا، پنوں لمیاں منزلاں چیر آپے۔ تے رنگ پور کھیڑیاں دے ہیر بیمار ہوئی، جوگیا ملیا رانجھنا جا اوہ فقیر آپے۔ تے جدوں درد نے تنگ یعقوب کیتا، ملیا آ کنعان بشیر آپے۔ مہیوال نے جھگی پار پائی، اوہ سوہنی رہی سی ملدی ندیاں چیر آپے۔ مرزا کھرل جاں جان فدا ہویا، کھاندی رہی صاحباں وی سینے تیر آپے۔ اسماعیل نے قرض منظور کیتی، رکھ لیا سی رب کبیر آپے۔ ڈگے بوہے تے جدوں آپ مرید مردہ، اوہ جان پا دیندا کامل پیر آپے۔ آس رکھیے حوصلہ ہاریے نہ، بن جاندی اے ان بنی وی تدبیر آپے۔ علی بیگ نوں جا کے آکھ دائم کرم کرے دا رب قدیر۔ لو جی، میں مجاہد صاحب کوئی اک نعرہ۔